मैं ही नहीं उन पर कुर्बान जमाना है। पूछे ना कि बता सारी जिंदगी तेरे नाल की करदा रहा, ते हाथ के अल्लाह माफ कर दे जो भी करदा रहा, ते जद जद कमली वाले दा नाम आउंदा सी मैं उच्च हो के सुभान अल्लाह बोलदा सी, हाथ नु बख्शे दा वसीला बनाओ ते कुछ बोलो सुभान अल्लाह। अमीर हमजा सरकार फरमांदे ने मैं सोची मैं के जानवर भी बोलन लग बोलन लग बोलन लग बोलन लग गल सुना दे मां जे खते नहीं सुभान अल्लाह। साहिब अनीस अल जलीस लिख दे लिख दे लिख दे صفوان تے ابو سفیان دوے کافر او پہاڑ دی چوٹی تے بیٹھے تے دونا چوٹی تے بیٹھ کے نیچے ویکھیا کہ ایک ہرن پہ دوڑے تو تے دوڑے تو اگے آڑ پہ دوڑے ہرن ڈر کے تے ہر میں کعبہ تو داخل ہو گئی تے جدوں ہر میں کعبہ دی ہوجوم شروع ہوئی تے پگیاڑ انج اٹک گیا جویں کسے زنجیر پا کے روکے صفوان ابو سفیان نو پہاڑ تے کھونی مار کے کہہ لگا او نیچے دیکھ کتنا سیانہ بگیاڑ ہے اس بگیاڑ نو پتہ کہ حرم دی حد شروع ہو گئی کہ پھر شکار منع ہے و من دخلہ کان آمنا جڑا حرم تے داخل ہو جے امن چا جاندے اسے واسطے حاجی تے عمرہ کرن والے نو حکم ہے کہ پنڈ کرا کیوں تاکہ خارج کرے تے کدھر جوں بھی نہ مر جائے اے حرم اے اتھے جوں نو بھی امن ہے शिकार भी बगयाड़ मुड़ के पहाड़ की चुट्टी वाल वेख के कह लगा मैनू तो जानवर हो के हरम की पहचान है तेन बंदा हो के जो मुहम्मद कितने नसीबा वाले जानवर जानवर आज मेरा चाचा खुद जी का योगा लोग ये जना मार दे आज मेरा
بندہ نے جوش اچا کے کعبے تے اعلان تے کر دیتا چونکہ جے کلمہ نہیں سی پڑھیا گھر آ کے لیٹے تے جوش ختم ہویا نا تے رات نو سوچی پے گئے کی کی کیتا جوش اچا کے اعلان کر رہے اپنے بھتیجے دا غلام بنے گا اپنے پتر نو چھوڑ دے گا پکڑ کے جیڑا دین سچا ہے نا سبحان اللہ اس دین وال میرا رخ موڑ دے سبحان اللہ ادھی رات میں کعبے چ کھلو کے حضرت امیر حمزہ سے درد نہ دعا کیتی کیا فرماتے ہیں میرے سینے کو کفر چھٹ گیا ایمان دا چانن آ گیا سبحان اللہ تھوڑا جا ہور اولا کو تو نظر نہ لگا اج تے میں امیر حمزہ دا تارو پیش کر رہا ہوں تقریر تے میں شروع کرنی ہے بھائی مگر میں گفتگو کر کے نوجوانوں قدم پکڑ کے نہ تے عرض کیتی سونیا کلمہ پڑھا میرے آقا نے حضرت امیر حمزہ نو جڑے ویلے کلمہ پڑھایا نا تے حضور نے فرمایا کہ اسد اللہ و اسد رسول ہی فرمایا امیر حمزہ او وی جڑا اللہ دا بھی شیر تے اللہ دے رسول دا بھی شیر سبحان اللہ اللہ دا بھی شیر تے اللہ دے بھائی مولا علی تے اللہ دے شیر نے نا اسد اللہ نے پر امیر حمزہ اسد اللہ و اسد رسول ہی اللہ میرے حضرت عمر فاروق نے کلمہ نہیں پڑھیا کعبے کی تلوار لہرا کے کہنے لگے ابو جہل تو اونٹاں دا انتظام کر تے محمد دے سر دا انتظام کر کے آواں تہانوں یاد ہے کہ حضرت عمر فاروق تلوار منگی لے کے جا رہے تیرا وچ حضرت نبی میرے نبی دے صحابی دے لے عرض فرمان لگے عمر اج کدی خیر نہیں مکے دی گلیاں چوں میرے دے جلال نہ جا رہے لگ رہا جو کسے دی خیر نہیں عمر فاروق فرمان لگے کہ میں محمد یا ربی دا سر ماذ اللہ لے جا رہا ہوں حضرت نعیم فرمان لگے محمد ول بعد وچ جاویں پہلے اپنے گھر دی خبر لے اس محمد دا دین تیرے بیڑے پہنچ گئے آپ نے فرمایا میرے گھر کنے کلمہ پڑھے اگے تیری بہن نے محمد دا کلمہ پڑھ لیا آپ اپنی گھر حضرت حضور دے گھر جاندے جاندے حضرت اپنی بہن دے گھر گئے نا تے جا کے دروازہ کھٹکایا تے اندروں قرآن پڑھن دی آواز پئی آوے سبحان اللہ بہناں جڑیاں ہوندیاں نا او ویراں دے قدماں دی چاپ دی پہچان دی گل جان بہن کہن لگی وے چھپ جاؤ میرا ویر عمر آ گیا سارے چھپ گئے بہن دروازہ کھولیا نا تے حضرت عمر فاروق قریب آ کے فرماون لگے جو میں سنیا او سچ بہن ایمان دی طاقت نہ بولی کہہ لگی میرا جو سنے سچ سبحان اللہ حضرت عمر فاروق نے اپنی بہن دے کے کھڑوا لیا واریا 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 بہنوں ہی بچاون آئے ادھر میرے نبی نے دعا کر دی
بھی تیری بہن عمر دا نرم ہو گیا فرمایا جدوں میں دروازہ کھٹکایا سی مینوں کچھ پڑھن دی آواز آ رہی او کی پڑھدی سی بہن کہن لگی بے ویرا میں قرآن پڑھ رہی سی جڑا رب نے میرے نبی تے نازل کیتا فرمایا مینوں بھی سنا بہن نے آکھیا ذرا غسل کر کے آنا انما المشرکون النجس مشرک نجس ہوندا اے قرآن دے بارے رب ارشاد فرماندا کہ لا یمسہ الا المطہرون اے پاک لوگ ہاتھ لگا سکدے نے جا پہلے غسل کر کے حضرت عمر فاروق غسل کر کے آئے نا اے بہن نو کہن لگے مینوں قرآن سنا بہن لگے میرے قرآن دے عذاب کھولے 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 اے بہن کہن لگی کہ اس ویلے حضرت امیر ہندا چکے نواں نواں کلمہ پڑھیا سی تے آپ تلوار پکڑ کے میرے نبی دے سر تے حفاظت لکھ لے پہرے دار بن گئے دروازہ کھٹکیا نا تلوار آواز دیکھے نا کسی نے نرم کے لہجے چ پوچھا کون ہے بارو آواز آئی عمر آیا ہے حضرت بلال حضرت سے بے روحی بن کے غریب عمار بن یاسر بن کے غریب صاحب آپ کے دور میں چھپن لگے پے حضور نے فرمایا چھپے کیوں حج کی دی کملی والے عمر آیا ہے غلاماں نو بڑائی مار دے میرے آقا فرمایا چھپ نہ بیٹھ جاؤ تلوار بھی عمر دی ہوے گی تے سر بھی عمر دا ہی ہوے گا اسد اللہ و اسد رسول اللہ دروازہ کھولے عمر فاروق اس طرح میرے ول ویکھے جے گردن جھکی تے سات بندے تے میرے نبی دی بار سبحان اللہ کالے دی والی نے فرمایا عمر کی دار ہے اج کی دی مدینے دی والی اما کے دی تاجر را کے سچی پوچھنا ہے کروں تے تیرا سر لین آیا سا ہوے اپنا سر دے تھکے تو نہیں بھائی پکی گل ہے ہاتھ کھڑے کر لو سارے جڑے تھک گئے
چلو ہوں ہاتھ کر کھڑے کر کے بولو میں کچھ نہیں کہہ رہا زور تو کوئی نہیں پھر لگایا عمرے کا ٹکٹ بھی ہے جب تک دارا بھائی ہاتھ چک سوچی کے بعد نہ بولو سبحان اللہ بولنا ہر بندے دے واسطے دا روگ نہیں ہوتا کہ اپنے اپنے نصیباں دی بات سیانے لوگ کہتے ہیں کہ بڑے لوگ اپنے کھاتے بڑے نہیں ہوتے بڑے لوگ اپنے دل بڑے ہوتے دل دریا سمندروں ڈونگے دل دریا ورگا ہوے سمندروں ڈونگا ہوے وچ اس کے محمد دی لہراں نوں سنے دا نام آجے سبحان اللہ یا اپ دے حضرت محمد بن کے مر جائے تیری قبر چ بھی چودھری جیتی رہے سرکار کا کمی بن کے نا وہ بولو سبحان اللہ تھوڑی دیر گزری کہ حضور نماز پڑھ لگے تھے حضرت عمر فاروق عرض کی تھی یا رسول اللہ کی کرن لگیو فرمایا عمر اے ساڈی عبادت دا طریقہ ہے نا مسلمان اسی اپنے اللہ دی نماز پڑھنے دی عبادت ہے تے عمر دے عشق دی لگ پھڑک گئی عرض کی تھی سونیا عمر کلمہ نہ پڑھے تو پھر بھی چھپ کے عبادت کرے تے عمر کلمہ پڑھ لگے تو پھر بھی چھپ کے عبادت کرے تے عمر دے کلمہ اپنے جھوٹے خداواں دی عبادت کعبے وچ بیٹھ کے کرن تے اسی اپنے سچے دی چھچے کریں اٹھ کملی والے اج آ کعبے چل کے اپنے سچے رب دی عبادت کریں اج پہلی بار مسلمان کعبے عبادت کرن جا رہے دو کتارا تے دو لائنا مسلمانا دیا مکے دی گلیاں چ بن گئی ادھر ابو جالو ڈیم کریا کہ عمر ہونے محمد دا معاذ اللہ سر لے کے آئی جڑ ویلے دو کتارا مکے دے آرام دنیا نوجوان خوش ہو جایا جے سن کے حضور ہن حرم کعبہ چ عبادت کردے نے روکن والا ہی کوئی نہیں